بسم اللہ الرحمن الرحیم۔ سجنو تے مترو، پاکستان دی بربادی دی کوئی اک وجہ نہیں۔ جدوں ایہہ ریاست وجود وچ آئی سی تے اودوں ہی دشمناں ایہدی بنیاد وچ اجیہا فساد شامل کر دتا سی، جیہنے اس ملک نوں کدے وی اپنے پیراں اتے کھلون نہیں دتا۔ پہلاں پنجاب ونڈ کے اجیہا پھٹ لایا، جیہدیاں ٹیساں اج وی ملک دی 62% آبادی دیاں اکھاں چ لگدیاں نیں۔ فیر قائد دے جان مگروں اجیہا مافیا اس ملک تے قابض ہویا، جیہنے لوکائی دے مفاداں نوں ہمیشہ اپنیاں لوڑاں دی سولی اتے ٹنگی رکھیا۔ کدی بولی اتے فساد، کدے وسائل اتے قبضے دی جنگ، تے کدی کسے قومیت نوں مندا بول کے ریاست دیاں جڑاں کمزور بنان دیاں سازشاں۔ سب توں پہلاں تے ایہہ کہ سن 73 تیکر اسی ایہی طے نہیں کر سکے کہ اس ملک نے کیہڑے نظام دے تحت اگانہہ ودھنا ہے۔ جد متفقہ آئین ترتیب دتا گیا تے اودوں پلاں ہیٹھوں بہت سارا پانی نکل چکیا سی۔ مطلب، اسی ادھا ملک گوا چکے ساں تے جیہڑا باقی بچیا سی، اوہ سوشلزم تے اسلامی طرز حکمرانی دے وچکار اپنی بقا دی جنگ لڑ رہیا سی۔ بھٹو دور مگروں ضیاء الحق صاحب تشریف لیائے، فیر نواز شریف تے بے نظیر نے واریاں لئیاں۔ 99 مگروں پرویز مشرف دے مارشل لا نے ساڈے ساہ نہ نکلن دتے۔ تے فیر جیہڑا وی آیا، اوہ پہلاں توں بہت نالائق ہی آیا۔ کہن دا مطلب ہے کہ ساڈے دیش اتے جنہے وی حکمرانی کیتی، اوہنے وقتی طور اتے مسئلیاں نوں دبایا، پر اوہدا کدے مستقل حل نہیں سوچیا۔ اس وچکار خاص کر سندھ تے بلوچستان ولوں سانوں اجیہیاں آوازاں سنیندیاں رہیاں، جنہاں وچ ملک دی کمزور معیشت، اتھ گردی، دوجے صوبیاں دیاں محرومیاں تے اجیہے ہور مسئلیاں دی جڑ پنجاب نوں دسیا گیا۔ اس توں پہلاں ضیاء دور وچ کالا باغ ڈیم دے منصوبے اتے جیہڑا ماڑا موٹا کم شروع ہویا سی، اوہنوں قوم پرست سندھیاں، بلوچاں تے پٹھاناں نے اپنی بقا دا مسئلہ بنا لیا۔ کالا باغ ڈیم نوں انج پیش کیتا گیا جیویں اس منصوبے دا سارا فائدہ کلا پنجاب چکے گا۔ ایہناں تناں صوبیاں وچ وکھو وکھ ویلیاں اندر حکومتاں کرن والیاں سیاسی طاقتاں نے اپنی لوکائی نوں اینے تواتر نال جھوٹ بولیا کہ انج محسوس ہون لگ پیا جیویں پنجاب کالا باغ ڈیم بنا کے باقی ملک دیاں زمیناں بنجر کرن دا ارادہ رکھدا ہے۔ سچی پچھو تے اجیہے مسئلے کوئی حکمران اودوں ہی پیدا کردا ہے جد اوہنے اپنی حکمرانی دا ویلا لما کرنا ہووے۔ پر اوہ کی جانے، جس تخت اتے بہہ کے اوہ لوکاں نوں اپنے اقتدار دی مضبوطی لئی تباہ کردا ہے، اس تخت تے تاج دی اپنی عمر دی کوئی ضمانت نہیں۔ کالا باغ ڈیم دے منصوبے دے خلاف اوہ سیاستدان بولے جیہڑے چاہندے سی کہ کسے طرح وی اسی اپنا ووٹ بینک ودھا لئیے۔ نہ کوئی دلیل، نہ کوئی تحقیق، بس پنجاب نوں گال تے جذباتی تقریراں۔ کالا باغ ڈیم دے خلاف اس توں وکھ ہور کجھ وہالی نہیں دیوے گا۔ فیر جدوں 90 دے دہاکے وچ نواز شریف سیاسی حوالے نال پیپلز پارٹی توں بہت وڈا ہو گیا تے بی بی مرحوم نے سندھ تے پنجاب وچ اک اجیہی لکیر کھچی جیہڑی اج وی صوبائیت تے تعصب بن کے موجود ہے۔ میں بی بی شہید دی وی بہت عزت کردا ہاں، پر میں اوہناں صحافیاں یا لکھاریاں چوں نہیں جیہڑے کسے بندے دے جان مگروں اوہ سب گلاں جیہڑیاں اوہنے ریاست دے خلاف کیتیاں یا فیر اپنے اقتدار دی قربان گاہ وچ ملکی مفاد سولی چڑھا کے سازشاں رچائیاں، اوہدے جان مگروں سب دیاں سب تاریخ دے صفحے وچوں مٹا دیندے نیں۔ میں تاریخ دے معاملے وچ اونا ہی سفاک ہاں جنا کسے صحافی یا لکھاری نوں ہونا چاہیدا ہے۔ سو بیلیو، بی بی شہید چنگی سیاستدان ضرور سی، پر سانوں اوہدیاں اوہ سیاسی غلطیاں، خود غرضیاں وی یاد رکھنیاں چاہیدیاں نیں، جنہاں نے اس ریاست دے اتحاد نوں بہت نقصان پہنچایا۔ بی بی شہید نے پنجاب توں نفرت دا جیہڑا بی بیجیا سی، اوہ آہستہ آہستہ تناور درخت بن گیا ہے۔ کالا باغ ڈیم اتے اجیہی سیاست کیتی گئی کہ نواز شریف جیہا پنجابی وی ہتھیار سٹ کے دڑ وٹن تے مجبور ہو گیا۔ میں نواز شریف نوں ہمیشہ ایہہ گل آکھی ہے کہ جیویں پیپلز پارٹی اپنے صوبے دی جنگ لڑدی ہے، نواز لیگ نوں وی اپنے لوکاں دے حقاں دا مقدمہ اونی طاقت نال لڑنا چاہیدا ہے۔ پر بدقسمتی کہ نواز لیگ ہمیشہ بیک فٹ تے جا کے سیاسی سمجھوتیاں پاروں کالا باغ ڈیم سنے اجیہے منصوبیاں نوں قربان کردی رہی ہے، جنہاں نال پنجاب دی بقا جڑی ہوئی سی۔ اج وی کالا باغ ڈیم بارے گل ہووے تے سندھی سیاستداناں دا بغض سامنے آ جاندا ہے۔ تسی کل دی گل سن لوو، جد سندھ دے وزیر اعلیٰ مراد علی شاہ توں کالا باغ ڈیم بارے سوال کیتا گیا تے اس بے حس تے خود غرض سیاستدان نے دند کڈھدیاں ہویاں آکھیا کہ ہن میں راوی، چناب تے ستلج دا پانی کیویں کالا باغ ڈیم لے جاواں؟ اوہدی اس ٹچکر نے اوہناں درجناں شہیداں دی بربادی دا مذاق اڑایا ہے، جیہڑے اس ہڑھ دی نذر ہو گئے، جنہاں دا گھر بار رڑھ گیا، جنہاں دی ساری عمر دی کمائی برباد ہو گئی اور اج اوہ سڑکاں اتے دربدر نیں۔ مراد علی شاہ نے اوہناں سب دا مذاق اڑایا ہے۔ اج تسیں ایہہ آکھدے او کہ ہڑھ ستلج، راوی تے چناب وچ تے کالا باغ ڈیم دی موجودگی ایہنوں روکن لئی کوئی کردار ادا نہیں سی کر سکدی۔ تے بیلیو، ہن تیار رہنا، ایہہ ہڑھ 5 تے 6 ستمبر دی وچلی رات تہاڈے کول اپڑ رہیا اے۔ تسیں ایہہ آکھدے او نا کہ دریائے سندھ وچ تے کوئی تیزی نہیں، اوہ تے بڑے سکون نال اپنیاں حداں اندر رہندیاں ہویاں اگانہہ ودھ رہیا اے، تے فیر ویکھ لینا تسیں ایہدے نتیجے کیویں بھگتدے او۔ رب سچے اگے لکھ لکھ دعاواں نیں کہ کسے دا گھر نہ رڑھے، کسے دا مال ڈنگر یا اوہدی عمر بھر دی پونجی برباد نہ ہووے۔ پر ایہناں سیاستداناں نوں کی لگے؟ ایہناں تے بس اپنیاں سرکاراں پکیاں کرنیاں نیں تے نال ہڑھ متاثرین دے ناں اتے مال پانی وٹنا اے۔ بہرحال، جتھے ایہناں دناں وچ بہت ساریاں خبراں دل دکھاؤن والیاں سن، اوتھے اجیہی خبر وی جنہے روح راضی کر دتی کہ ہالے وی ساڈے دیس پاکستان اندر اجیہے لوک موجود نیں جیہڑے اپنی سیاسی لالچ نوں اک پاسے رکھ کے ملکی بقا لئی فیصلے کرن دا حوصلہ رکھدے نیں۔ مینوں علی امین گنڈا پور نال ہزارہا سیاسی تے فکری اختلافات ہون گے، پر اوہنے کالا باغ ڈیم دے حق وچ بیان دے کے میرا دل جت لیا اے۔ علی امین نے بڑے ہی کھلے دل نال ایہہ تسلیم کیتا کہ کالا باغ ڈیم بناون دے خلاف جیہڑے لوک سازشاں کر رہے سن، درحقیقت اوہ ملکی مفاد دا نہیں سن سوچ رہے۔ انہاں آکھیا کہ سانوں اپنی صوبائی مخاصمت اک پاسے رکھدے ہویاں صرف اور صرف ملکی مفاد دا سوچنا چاہیدا اے۔ انہاں دے اس بیان نوں پنجاب ولوں وی سراہیا گیا اے، پر ہالے تیکر سندھ تے بلوچستان نے کوئی ردعمل نہیں دتا۔ ہن ویکھنا ایہہ وے کہ ایہہ دوویں صوبے علی امین دے بیان مگروں کی پالیسی اختیار کردے نیں۔ سجن پیاریو، نویں ڈیماں تے خاص طور اتے کالا باغ ڈیم بارے کھل کے گل کراں گے۔ تہانوں ایہہ وی دساں گے کہ کالا باغ ڈیم دی مخالفت کرن والے کون سن تے ایہناں نوں پچھوں کٹھ پتلیاں آر استعمال کرن والے کیہڑے کیہڑے دشمن سن۔ اج دی گل وچ علی امین گنڈا پور نوں دلوں سلامی تے ہر اوس شہری نوں سلامی جیہڑا ایہہ سمجھدا اے کہ صوبائی تعصب نوں اک پاسے رکھ کے اجتماعی ملکی مفاد وچ فیصلے کرن دی لوڑ اے۔ ساڈے چارے صوبے تے ایہناں وچ وسن والے لوک پاکستان دا وجود نیں۔ ایہہ کیویں ہو سکدا اے کہ کسے اک صوبے دی ترقی ہووے تے دوجے صوبے ایہدا مل تارن؟ نہیں بیلیو، جے کالا باغ ڈیم بنے گا تے ایہدا فائدہ پورے پاکستان نوں پہنچے گا۔ سندھ تے کے پی پنجاب توں ودھ فائدہ چکن والے صوبے ہون گے تے ایہناں دے نال نال بلوچستان دے سیاستدان، جنہاں دا کالا باغ ڈیم نال کوئی تعلق ہی نہیں سی، اوہ ایویں خواہ مخواہ جمعہ جنج نال والا کردار ادا کردے ہویاں نفاق تے فتنہ پیدا کر رہے سن۔ اوہ وی ہن آ کے اک میز اتے بہہ کے فیصلہ کرن کہ پاکستان سب توں پہلاں ضروری اے، فیر صوبائی مفاد تے دوجیاں گلاں۔ اج لئی اینا ہی۔ اس دعا نال اجازت دیو کہ رب سچا سانوں ہر مصیبت تے مشکل وچوں اپنی رحمت نال کڈھ لوے۔ ہڑھ نے جنی تباہی پھیری اے، اوہ اوہناں خانداناں لئی زندگی تے موت دا مسئلہ اے جیہڑے ایہدا شکار ہوئے۔ سانوں سب نوں مل کے اوہناں دی مدد دے نال نال رب سچے اگے دعا کرنی چاہیدی اے کہ اوہ اپنا رحم فرمائے، ساڈے حکمراناں نوں اجیہے فیصلے کرن دی توفیق دیوے جنہاں وچ اوہناں دا اپنا مفاد گھٹ تے اجتماعی مفاد زیادہ ہووے۔ وسدا رہوے ساڈا سوہنا دیس پنجاب، وسدے رہن اس دیس دے واسی۔ اجازت دیو، رب راکھا۔